ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة زلالة كل زلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين اللهم صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم گرامی قدر صدر مجلس معزز محترم علماء کرام قراء اعظام حاضرین سامعین بزرگوں بھائیو نوجوان ساتھیو سنن والیاں با حیا با پردہ با عزت با شرم لائق احترام میری ماؤں بہنوں بیٹیو اس مالک کی کائنات دی بارگاہ دے اندر بڑی عجز و نیاز نال بڑی ذلت و انکساری نال دعا ہے درخواست ہے کہ اللہ محض اپنی رحمت اپنی رافت اور شفقت دی وجہ کر کے مینو اور تانو اس دنیا تو ایمان دی سلامتی نال گزرن دی توفیق عطا فرمائے
اور اللہ سونا ساڈے صغیرہ کبیرہ چھوٹے بڑے سب گناہ نو معاف فرما دے اور میری اور آپ دی زبان تے موت دے وقت کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھن دی جاری فرمان دی توفیق عطا فرما دے۔ میرے دوستو اور بھائیو، بہتر تے ہاں کہ جڑے بھرا پچھا کرسیاں تے بیٹھیاں اننا کرسیاں چ لدھا اج تڑی کوئی نہیں، جی اگے آ جاویں نا قریب ہو کے بھوی آ آدن منہ ملن تے کوڑ کھٹن۔ میری درخواست ہے ایک تے کیمرے والے دی لائٹ ہو جیے، تساں چنگے بھلے سونے سیانے بھراواں تے میری نگاہ ہی نہیں پاندی۔ میری درخواست ہے منن والے من لین گے، کرسیاں بھی شک لئی آؤ، جیکر کرسی تو بغیر نہیں رہ سکتے، نہیں تے اگے صفاں پئیاں ہیں وہنا تو انہیں مٹی چ آ جاؤ نیڑے نیڑے تاکہ تساں مینوں ویکھ سکو، میں تساں سونے بھراواں نوں ویکھاں، وت رل مل کے مشورے نال اج گل کرنی ہے۔ تقریر تساں سن لئی ہے، تقریر بھی سنی ہے، دل پذیر بھی سنی ہے، سونی سر بھی سنی ہے، نبی علیہ السلام دی تعریف بھی سنی ہے، ہن رل مل کے چونکہ اج کل ہے دور جمہوری، اج مسئلے رل مل کے مننے پندے نے ایک دوے دی صلاح نال، جے بھراواں دی صلاح ہووے تے ٹھیک ہے۔ او چوڑے دا نکاح پون لگا تے مولوی آکھیا میاں تو اے ٹیٹو قبول کیتی ہے، اس آکھیا برادری تو پوچھ لے، تساں بھراواں دی مرضی ہو سی تے تاں گل کرے ساں، تساں پچھا بیٹھے چنگے نہیں لگدے، نیڑے نیڑے آ ونجو، ووٹاں دی واری آوے بالاں نوں ادھو پچھا دفاع ونجو، تیرا کیا کام ہے؟ تے جی قرآن حدیث دی واری آئی ہے لوک کے پچھا کیوں بیٹھے، وڈیرے وڈیرے اگے آ ونجو، تساں اللہ تہاڈا ایتھے آونا میرا آونا قبول فرما تے بابے ہوراں نوں اجازت بیٹھے رہن۔ میرے دوستو اور بھائیو، اساں مسلمان ہیں الحمدللہ، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والا کوئی بد نصیب ہی ہو سکتا ہے کہ کلمہ بھی سونے محمد الرسول اللہ دا پڑھے تے سونے پیارے پیغمبر نال اس نو محبت نہ ہو، پیار نہ ہوئے۔ دنیا کائنات تے ایسا کوئی بھی کلمہ پڑھن والا گزرے یا نہیں کہ کلمہ پڑھن دے بعد آکھے جو مینو اللہ دے رسول نال محبت نہیں پیار نہیں۔ ہر کلمہ پڑھن والا پیار دا محبت دا اللہ دے پیارے پیغمبر نال محبت، تو اتے بھی ایک لفظ استعمال کر دایا تا مینو اللہ دے رسول نال عشق، کدی اے نسو آکھے جو میں ماں نال عشق کرے نا، کدی نسو آکھے جو میں دھی نال عشق کرے نا، لیکن سونے محمد صلی اللہ علیہ وسلم دی محبت تے پیار دے وچ اتنا ایک کلمے دی وجہ کر کے محبت شدہ دیوانہ ہوندا ہے جو آدم اللہ دے رسول نال عشق کرے نا۔ میرا آکھن دا مقصد اے ہے کہ کلمہ پڑھن والا ہر بندہ اپنی محبت دا اظہار کردا ہے، خواہ اس دی محبت دا انداز اللہ نو چنگا لگدا ہے یا نہیں لگدا، بہرحال اللہ دے نبی نال کلمہ پڑھن والا عداوت دا اظہار کر سکدا۔ اساں وی کلمہ پڑھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اساں اج دسنا اے ہے جو اساں اللہ دے رسول نال محبت کیویں کرے نے۔ ہر بندے نو حق ہے، دیوبندی بھرا نو حق ہے، وہ دسے لوگوں جو میں انج اللہ دے رسول نال محبت کرے نا، بریلوی بھرا نو حق ہے، وہ دسے لوگوں جو میں اللہ دے رسول نال انج محبت کرے نا، شیعہ بھرا نو حق ہے، وہ دسے میں اللہ دے رسول نال انج محبت کرے نا، مینوں بھی حق ہے کہ میں دساں کہ اساں اہل حدیث اللہ دے رسول نال کیویں محبت کرے نا۔ اللہ دے گھر دے سامنے بیٹھے ہو تساں وی اور میں وی، اللہ دی بارگاہ دے اندر کالی قبر دے اندر تنہا جاونا،
अकेले आ जाना है, ना किसे मौलवी नाल होना है, ना किसे पीर नाल होना है, ना किसे गद्दी नशीन नाल होना है, ना किसे अजीज होना है, ना दोस्त होना है, ना मां होना है, ना बाप होना है, किसे भी नाल नहीं होना। काली कबर दिया कंधा विच दफन करके मिट्टी पा के लताड़ के उत्ते कंडे सट के पानी सट के इट्टा रख के हर कोई कंड करके आवेना है। मैं कबर दे अंदर अपने एक एक सादा आप जवाब देना है, मेरी जात किसे भी जवाब देना। ते तुसा भी कबर च जावना है, ते तुसा भी अपनी जिंदगी दी एक एक सादा आप जवाब देना। इस वास्ते मैं किसे पार्टी दी वजह करके नहीं, किसे जमात दी वजह करके नहीं, इस वास्ते नहीं कि मैं फला जमात दा, इस वास्ते नहीं कि मेरी पार्टी ये है, न किसे पार्टी वाले ने नाल जाना है, न किसे मुल्ला ने नाल जाना है। मैं अपनी कबर दे अंदर जदों अपनी जिंदगी दा खुद जवाब देना है, मैं अल्लाह नु गवाह बना के कह रहा कि मैं ओही गल करनी है जो मेरे दिल दा ईमान है, मेरे दिल दे अंदर है। मैं अहल हदीस हां, मेरा और मेरी जमात दा अल्लाह दे प्यारे पैगंबर नाल अकीदत और मोहब्बत दा अंदाज है। मैं समझना कि नबी नाल मोहब्बत ऐसे होनी चाहिए कि नबी दी हर आदत नु बंदा रब दी इबादत समझ के करे। तुहाडा अपना अंदाज होगा मोहब्बत दा, मेरा मोहब्बत दा अंदाज है, मेरी जमात नबी नाल मोहब्बत करती है। इसका मेरे को सबूत क्या है? कोई पूछे कि तेरे को नबी दी मोहब्बत दा सबूत क्या है, तू किवें अल्लाह दे रसूल नाल प्यार करना, ते मैं जवाब देना कि मेरे नबी नाल प्यार और मोहब्बत दा सबूत है कि मैं नबी दी हर आदत नु रब दी इबादत समझना। जिथे पैगंबर दी आदत नहीं है, मैं उस काम नु रब दी इबादत भी नहीं समझना। मेरे नबी ने जो कीता है उसका करना इबादत है। मेरे नबी नाल मोहब्बत दा अंदाज है कि मैं नबी दी आदत नु रब दी इबादत समझना। मेरे नबी ने कद्दू खाया है, ये मेरे नबी दी आदत है। मेरा और मेरी जमात दा कीदा है कि अगर कोई शख्स नबी दी इस आदत नु पसंद करके इस वास्ते कद्दू खांदा है, हालांकि कद्दू खावना कोई तस्बीह नहीं, कोई सुभान अल्लाह नहीं, कोई अल्हम्दुलिल्लाह नहीं, कोई सजदे नहीं, कोई रुकू नहीं, किसी किस्म दे चिल्ले नहीं, वजीफे नहीं, एक सब्जी है जो तेरे मुल्क दे अंदर होंदी है, आम सब्जी है, पर इस आदमी ने अगर कद्दू नु खाया इस नीयत नाल के अल्लाह ए कद्दू तेरे पैगंबर दी आदत है खावना, तेरे पैगंबर ने पसंद कीता है, मेरा और मेरी जमात दा कीता है, ए कद्दू खावना भी रब दी इबादत बन जाए। मेरे पैगंबर ने जो कीता है, मेरे पैगंबर दी हर अदा और आदत रब दी इबादत है। निकाह करना मेरे पैगंबर दी आदत है, इस वास्ते निकाह इबादत है। निकाह क्या है बोलो? मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने थूम नहीं खाया, कच्चा प्याज नहीं खाया, वो थूम खावना हराम नहीं है, प्याज खावना हराम नहीं है, लेकिन थूम और प्याज खावना इबादत नहीं, इस वास्ते के मेरे पैगंबर दी आदत नहीं। मेरे पैगंबर मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अखां विच सुरमा पाया है। लोगो ए अपनी अख विच अगर सुरमा पा रहे है, अपनी अख दी खूबसूरती बढ़ा रहे है, लेकिन अगर ये नीयत कर लेंदा कि लोगो मैं इस वास्ते सुरमा पा रहे हैं कि सुरमा पावना मेरे पैगंबर दी आदत है, अल्लाह दी कसम ये सुरमा पावना भी इस वास्ते रब दी इबादत बन जाता है। सिर ते तेल लगाए, सीधी मांग निकाले, जुमे वाले दिहाड़े गुसल करे, अच्छे कपड़े पाए,
اس واسطے کہ میرے پیغمبر دی عادت ہے جمعے والے دہاڑے ناونا عبادت بن جاندہ ہے، جمعے والے دہاڑے اچھے کپڑے پاونا عبادت بن جاندہ ہے، جمعے والے دہاڑے مانگ نکالنا عبادت بن جاندہ ہے، کیوں میرے پیغمبر دی جو جو عادت ہے اہل حدیث دا عقیدہ ہے وہ پیغمبر دی عادت رب دی عبادت ہے، میرے پیغمبر نے جو کر دیتا او عبادت، جو سن لیا او عبادت، جو سنا دیتا او عبادت، جو دیکھ لیا او عبادت، جو دکھا دیتا او عبادت، میرے پیغمبر نے جو کر لیا او عبادت، جو کروا دیتا او عبادت، میرے پیغمبر دی ہر ادا عبادت، حتیٰ کہ اگر ایک آدمی پانی پین لگتا ہے او سجے ہاتھ نال پکڑ لیندا ہے، تساں سارے مسلمان بیٹھے ہو میں تواڈے کولوں اج فتوا پوچھنا، اے سجے ہاتھ نال پانی پیندا ہے ترے ساہ لے کے پیندا ہے بسم اللہ پڑھ کے شروع کریندا ہے، تواڈے کولوں پوچھنا ایدا ترے ساہ نال پیونا بسم اللہ کر کے پیونا سجے ہاتھ نال پیونا اے عبادت بنے گی کہ نہیں بنے گی؟ سارے بولو جنہاں نوں نبی نال محبت ہے بولو عبادت بنے گی کہ نہیں بنے گی؟ کیوں بنے گی؟ کیا کیتا ہے اس نے؟ اس نے اس عادت دی ریس کیتی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، اور جتھے پیغمبر دی عادت آ جائے اور رب دی عبادت بن جاندہ ہے، خواہ پانی کیوں نہ پینا ہوئے، تے جتھے پیغمبر دی عادت نہیں، سن لو اہل حدیث دا کیتا نوٹ کر کے جاؤ، جتھے پیغمبر دی عادت نہیں اتھے رب دا قرآن بھی پڑھے تے عبادت نہیں بن سکتی۔ میں تواڈے کولوں پوچھنا تساں جانور ذبح کردے ہو، جانور ذبح کرن لے پڑھ دیو بسم اللہ اللہ ہو، اے قرآن دی آیت نہیں، بسم اللہ اللہ اکبر قرآن دی آیت ہے نہیں، تے مسلمان پڑھ دے بسم اللہ اللہ اکبر جانور ذبح پیا کریندا ہے، اے جانور حلال ہو گیا، جانور حلال ہو گیا، اسے مسلمان نے بسم اللہ اللہ اکبر نہیں پڑھیا، بلکہ آخدا یارو قرآن دا مولوی مینوں کہندا ہے کہ اگر ایک حرف پڑھیا ونجے تے دس نیکیاں مل دیاں، کیوں نہ ہوئے جو میں اپنی بکرا جانور قربانی دا جڑا میں بڑے پیار نال چاہ نال اسنو پالے ہے انو سامبے ہے اللہ دی رضا واسطے محبت واسطے ان بسم اللہ اللہ اکبر پڑھ لوا، نہیں نہیں ایک قربانی دا جانور ہے، آج میں اس سے رب دا قرآن پڑھنا ہے تے شروع کر دیندا ہے قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات فی العقد من شر حاسد اذا حسد، پھر اگلی سورت شروع کر دیندا ہے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس، اے 11 ایتاں قرآن دیاں پڑھدا ہے تے تکبیر نہیں پڑھدا، اے جانور تے ہاتھ رکھ دیندا ہے ذبح کر دیندا ہے، چھری وی مکے وچ لے آیا ہے آب زمزم نال دھو کے کھڑا ہے، رب دا قرآن پہ پڑھتا ہے، میں تیرے کول پوچھنا ہے جانور حلال ہے یا حرام ہو گیا؟ کیوں حرام ہویا؟ اس نے قرآن نہیں پڑھے، قرآن پڑھے پر جتھے قرآن پڑھنا پیغمبر دی عادت نہیں اور رب دی عبادت نہیں بن سکتا، حلال حرام تے ہو سکتا ہے کدی حلال نہیں ہو سکتا، اور جس جانور تے تکبیر پیغمبر پڑھے تو اتھے قرآن پڑھے جانور حرام ہو جاندا ہے، میرا سوال ہے مولوی صاحب اور جڑی کولخانی تے تو قرآن پہ پڑھنا ہے، جس قبر تے جا کے ٹینٹ لا کے قرآن پہ پڑھنا ہے، جے قرآن میرے پیغمبر نے قبر تے پڑھے ہے، جے قرآن میرے پیغمبر نے کولخانی تیجیاں وچ پڑھے ہے پھر تے عبادت ہے، جے رب دے پیغمبر نے کولخانی تے قرآن نہیں پڑھیا، رب دے پیغمبر نے قبر تے ٹینٹ لا کے قرآن نہیں پڑھیا، اے قرآن پڑھنا گناہ تے ہو سکدا کدی عبادت نہیں بن سکدا، کیوں؟ اس واسطے کہ اللہ نو اپنے پیغمبر دی عادت پسند ہے، درود شریف پڑھنا عبادت ہے کہ نہیں؟ بولو ہاتھ کھڑا کر کے، تقریر تساں ٹھڈی میٹھی سونی سن لئیے تے میں اتنا سفر کر کے آیا، لوگ سانوں فتوے لین دین ماشاءاللہ،
تے میں تانوں اپنا اندر دس کے جا رہے ہیں پھر تساں فیصلہ کرنا کہ اساں واقعی انہیں ہیں جی میں مولوی ساڑھے بارے آدھن یا اساں کچھ ہو رہا ہے لوگوں درود پڑھنا عبادت ہے ایک واری اگر پڑھے دس نیکیاں دے ثواب ملتا ہے اللہ دے پیارے پیغمبر تے پیاروں محبت دا درود پڑھے ثواب ہے یہی بندہ اگر نماز شروع کرتا ہے اللہ اکبر تے کہندا یارو اے نماز مینوں ملی تے اللہ دے رسول دی وجہ کر کے جے رسول نہ آندا میں نمازی بولو نمازی نہ ہوندا میں اللہ نو جانن تے پہچانن والا نہ ہوندا اگر سونا مصطفیٰ نہ آندا میں مڑیاں پوجن والا ہوندا میں قبراں تے سجدے کرن والا ہوندا میں بتاں دا پجاری ہوندا میں ہندو یہودی عیسائی ہوندا میرے نبی آیا میں اس نبی نو پہچانیا میرے نبی دا احسان ہے اس واسطے میں اللہ اکبر کر کے سب تو پہلے نبی تے درود بھیجاں گا اللہم صلی اللہ پڑھاں گا درود پڑھاں گا پھر جدوں التحیات وچ بیٹھاں گا جس نبی نے قرآن سکھا پہلے نبی تے درود بھیجاں گا پھر قرآن پڑھاں گا میں تیرے کول پوچھنا اے اللہ اکبر کر کے درود شریف پڑھنا شروع کر دیندا ہے تے اتحیات جا کے الحمد شریف پڑھنا شروع کر دیندا ہے اس دی نماز ہو جائے گی یا نہ ہوئے گی اس نے کی کیتا کوئی گانا گایا وہ پڑھیا درود اس تو فتوی لینا اس دی نماز نہیں کیوں نماز نہیں حالانکہ ایو درود اس نے اتحیات پڑھنا ہے کیا ہو گیا اس نے پہلے پڑھے پڑھنا پیچھے ہے صرف اگے تے پیچھے دا فرق ہویا ہے تو فتوہ لگا دیتا ہے اس مولوی دی نماز نہیں اس پیر دی نماز نہیں اس سجادہ نشین دی نماز نہیں اس گدی نشین دی نماز نہیں اس حضرت صاحب دی نماز نہیں اس علامہ صاحب دی نماز نہیں اس نے گناہ کیڑا کیتا ہے پڑھیا درود اس پر سوال اس واسطے ہے نماز اس واسطے نہیں ہوئی اس نے درود تے پڑھے پر نبی دی عادت دے مطابق نہیں پڑھے اور نبی دی عادت دے بغیر اگر نبی دی عادت تو بغیر اگر درود پڑھے تے نماز نہیں ہوندی میں تیرے کول پوچھنا اگر نبی نے نظام تو پہلے درود پڑھیا ہے تے پھر تے نبی دی عادت ہے ثواب ہے جے نبی نے اذان تو پہلے درود نہیں پڑھیا اذان تو پہلے درود کدی رب دی عبادت بن سکدا آزان دیونا عبادت ہے میرے پیغمبر دی سنت ہے عادت ہے حکم دیتا ہے اور فرمایا دن قیامت دے آزان دین والے دیاں گردنا بلند ہون گیاں ساڑھے پنڈاں دے اندر سویرے سویرے بابے لڑ دے کھڑے ہوندے نے وہ بھی مائیکروفون نو جفا ماری کھڑا ہے وہ بھی مائیکروفون نو جفا ماری کھڑا ہے وہ آدھا میں پہلے آیا میں بانگ دینی ہوں آدھا میں پہلے آیا میں کیوں انہاں نو پتہ کہ بانگ دینا ثواب ہے بانگ دیونا ثواب ہے کیوں ثواب ہے پیغمبر دی عادت ہے پیغمبر دی سنت ہے پیغمبر دا حکم ہے اس واسطے آزان صبح دی دیوے عبادت ہے ظہر دی دیوے عبادت ہے عصر دی دیوے عبادت ہے امیہ مغرب دی دیوے عبادت ہے عشاء دی دیوے عبادت ہے جمعے والے دہاڑے دیوے عبادت ہے یہی آزان اگر عیدگاہ دے اندر جا کے دے گیا یہ عبادت نہیں ہوئے گی اس واسطے جمعے تے میرے پیغمبر دی عادت ہے پانچ ٹیم نماز دی عادت ہے تے عید کہاں دے اندر میرے پیغمبر نے آزان دا حکم نہیں دیتا آزان نہیں دیتی اس واسطے عید کہاں دے اندر یہی آزان دے گا گناہگار تے ہو سکدا ہے کدی پرہیزگار نہیں بن سکدا کیونکہ عید کہاں دے اندر آزان دیونا میرے پیغمبر دی عادت نہیں رب دی عبادت پھر میں پوچھ سکنا ملا جیڑی قبر تے ہٹ کے ستر گز تو آزان دینا ہے مینو دس جے نبی دی عادت ہے تے رب دی عبادت ہے جے نبی دی عادت نہیں تے رب دی عبادت بن سکدی اہل حدیث دا عقیدہ اے ہے نبی دے بارے نبی دی ہر عادت میرے رب دی عبادت ہے جو نبی دی عادت نہیں اور رب دی عبادت ہے نہیں ہے رب دی عبادت وہی ہے جو میرے پیغمبر نے کر چھوڑیا ہے اللہ دی قسم میرے پیغمبر دی ہر ادا میرے رب نو محبوب ہے اللہ تے او عبادت عبادت پسند نہیں کردا جس وچ میرے پیغمبر دی عادت موجود اج سانو لوکی کہندے کہ اے نبی دے گستاخ ہیں او جیڑا نبی دی عادت نو عبادت سمجھ کے کرے میرا نبی جو کر جائے
میرے واسطے عبادت بن جائے۔ لوگوں کسے واسطے رب کائنات نے قرآن مجید کے اندر فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ فرمانے لقد مینو اپنے اللہ ہون دی قسم اللہ اللہ حالانکہ اللہ نو قسم چاون دی لوڑ کوئی نہیں او تے سچیاں دا سچا میرا مالک جو اللہ کہے دیندا ہے او حق ہوندا ہے سچ ہوندا ہے او دے اندر شک کوئی نہیں ہوندا پر رب کائنات اپنے پیغمبر دی عظمت تے عادت دی اہمیت دسنا چاہندے نے او متاں سمجھے جو میرے پیغمبر دی عادتاں ایویں نے کر لے تاں وی کوئی حرج نہیں نہ کرے تاں وی کوئی حرج نہیں چھوڑ دیویں تاں وی کوئی حرج نہیں جے کر لویں تاں وی ٹھیک ہے نہ نہ اللہ فرماندا لگا دے کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ او مینو اللہ ہون دی قسم اے او مولوی صاحبہ او پیر صاحبہ او شاہ صاحبہ او گدی نشین صاحبہ کائنات دے اندر بڑے بڑے سیانے اس دنیا دے اندر گزرے نے بڑے بڑے سلیقہ شعار گزرے نے پر رب کائنات فرمانے نال کہن دی ادا تے عادت نو میں دین کو نہیں بنایا میں دین تے عبادت بنایا تے اپنے یار محمد دی عادتاں نو بنایا لگا دے کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ میں اللہ نال اللہ اللہ میں اللہ نال جڑا امید راہ کے بیٹھو ہے کہ اللہ میری قبر دیاں منزلہ آسان کر دے گا اللہ نال امید رکھدا ہے کہ میدان معاشر دیاں سختیاں دور ہو جان گیاں میں اللہ نال امید رکھدا ہے کہ اللہ دے قیامت دے اپنا پیار تے لطف و کرم نازل کرے گا میں اللہ نال امید رکھدا ہے کہ سونے محمد دی شفاعت دا حقدار بنا دے گا میں اللہ نال امید رکھدا ہے کہ جنات دے بوئے میرے واسطے کھول دے گا میں اللہ نال امید رکھدا ہے جو پل صراط تو گزرنا آسان فرما دے گا میں اللہ نال امید رکھدا ہے حوض کوثر دا پانی پیواونا نصیب کر دے گا میں اللہ نال امید رکھدا ہے فرشتیاں دے موٹھیاں تے سواری کراونا نصیب کر دے گا اللہ فرمانے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ جے میں اللہ نال اے امیداں لا کے بیٹھا ہویا ہے تاں ول اے گل میری مننی پوسی کہ میرے نبی دی ہر عادت نو عبادت بنا کے کرنا پئے گا میں اپنے پیغمبر دی ہر عادت نو اسوہ حسنہ بنایا ہے اپنی عبادت بنایا ہے او جیکر بندہ سوندا پیا ہے او سوندا تے اپنی مرضیاں نال پیا ہے نیندر تا آونی ہے بھاویں پٹھا سویں تے بھاویں سیدھا سویں پر جے اے اللہ دے پاس پیغمبر دی عادت دے مطابق سجا ہاتھ رکھ کے اللہ اللہ میرے سونے پاک پیغمبر دے طریقے تے لیٹ ویندا ہے تے لیٹ دے ہویاں دعا چ کریں اے اللہ دے پاک پیغمبر دی عادت دے مطابق جے جے سو گیا ہے اللہ فرماندن پیا تا ستا رہے ہیں ساری رات خراٹے بھرندا رہ گیا ہے پر میرے محمد سونے دی عادت نو پسند چ کیتی اور رات دے نیند کرن والیا مینو اللہ ہون دی قسم اے تیری رات دے ایک ایک سانو میں عبادت بنا چھوڑے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ میں سونے پاک پیغمبر نو
کائنات دا نمونہ بنا کے بھیجے آئے میں اپنے پاک پیغمبر دیاں عادتاں نو اپنی عبادتاں بنا لے آئے و اہل حدیث دی سوچے آئے اہل حدیث دا قیدہ آئے کہ جا حدیثاں وچوں میرے سونے محمد دیاں عادتاں ویکھیاں کر میرے سونے محمد دے طریقے ویکھے کر اے طریقے لبھنے نہیں مولویاں دیاں کتاباں وچوں کوئی نہیں لبھنے بہرول بٹاں وچوں کوئی نہیں لبھنے جے تینوں سونے محمد نال پیار تے محبت ہے جے تو چاہنا ہے جو میں آدات پیغمبر ویکھاں میں سونے پیغمبر دے ادوار ویکھاں اتوار ویکھاں گفتار ویکھاں کردار ویکھاں رفتار ویکھاں اٹھنا ویکھاں بیٹھنا ویکھاں سونا ویکھاں کھاونا ویکھاں پیونا ویکھاں آونا ویکھاں جاگنا ویکھاں میں اپنے پیغمبر دی خوشی ویکھاں رونا ویکھاں میں اپنے پیغمبر دی حرکت سکون ویکھاں میں اپنے پیغمبر دے معاملات عبادات ویکھاں میں اپنے پیغمبر دے طور طریقے ویکھاں تے ول تینوں سونے محمد دی حدیث پڑھنی پے گی اے تینوں عادتاں پیغمبر دی حدیث وچوں ملن گیاں تے ایہ ساڈی دعوت ای ملوانیاں دی کتاباں چھوڑ کے سونے محمد دی حدیثاں توں پڑھدا گیا کر عادات پیغمبر دا اللہ تینوں رہنمائی کردا جائے گا لقد كان لكم في رسول الله اسوة حسنة اللہ فرمانن مینوں کہیں دی ادا چنگی نہیں لگدی تو مولویاں طرح جے جبے تے کبے پاویں مینوں چنگے نہیں لگدے مینوں تے چنگا لگدا اے او طرز زندگی جڑا میرے محمد رسول اللہ نے کیتا ہے مینوں ادا محمد رسول اللہ دی چنگی لگدی جے تو ریس تے کرے اس طریقے دی جڑا طریقہ میرے محمد رسول اللہ نے کیتا ہے رب کائنات فرمانے نے تو میرے پیغمبر دی ادا دیاں نقلاں کیتیاں کر مینوں اللہ ہون دی قسم ہے اونج کر تے نہیں سکدا جویں میرے پیغمبر نے کیتا ہے پر ریس تو چ کیتی کر تیری اس ریس نو میں تیرے نام اعمال دے اندر عبادت بنا دیاں گا اہل حدیث دی دعوت ہے نبی نال جے محبت ہے پیار ہے وت ویخ حدیث دے اندر نبی دیاں عادتاں کیویں نی نبی دی نماز ویکھی کر اللہ اللہ غصہ تے نہیں ہوندا پیا نبی دی نماز ویکھی کر کیویں سونے پیغمبر دی عادت نماز پڑھن دی اے تینوں مل سی تے بخاری شریف جو ملنی مسلم شریف جو ملنی ترمذی شریف جو ملنی اللہ دے پاک پیغمبر اس واسطے فرمایا ہے او فتوی لینا ہے اہل حدیثاں تے جو تیرے دل چ تو کڈ کے لوکاں نوں وکھیندا ہے جو میرے دل چ میں کڈ کے وکھیندا پیا آ میں تینوں دساں جے کر زندگی دے ایک ایک لمحے نوں عبادت بناونی مت نبی دی زندگی دا ایک ایک لمحے دی عادت نوں ویکھنا پے گا مت جے نماز عبادت بناونا چاہنا ہے تے آ وت ویکھ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے صلوا کما رأیتمونی اصلی ان کیوں آکھے صلوا کما رأیتمونی انج نہیں آکھیا جیویں میں پڑھنا انج ہی پڑھی کرو انج تا اخلاص محبت پیار ایثار والی کوئی بندہ بھی نماز نہیں پڑھ سکدا جیڑی محبت اخلاص دے سجدے میرے محمد رسول اللہ دے نے او تسبیح وچ وزن کون پا سکدا ہے جیڑی تسبیح محمد رسول اللہ دے منہ وچ نکل گئی ہے اس جبین نیاز دے جھکن نو کون مل سکدا ہے جیڑی کنکریاں تے رکھ کے اللہ دا پاک پیغمبر بارگاہ الہی دے اندر اپنی ابدیت دے بندگی دا اظہار کر کے شان ربوبیت دا اقرار پیا کردا ہے سبحان ربی العالی ان تے کوئی بھی او وزن نہیں بنا سکدا اس واسطے فرمایا صلوا کما رأیتمونی جویں مینوں ویکھے کھلے او میری نقل کیتی کرو
मेरी नकल कीती करो, मेरी नकल तुसा कीती करो, सवाब नमाज दा अल्लाह दे देगा। अज अहल हदीस इया दावा देंदा है, अपनी मर्जी नाल नमाज ना पढ़ी कर, बाबियां दे कोलों पुछ के नमाज ना पढ़ी कर, बजुर्गां कोलों पुछ के नमाज ना पढ़ी कर। कहे बाबे दी आदत रब दी इबादत नहीं हो, किसे इमाम दी आदत रब दी इबादत नहीं हो, और किसे वली ते फकीह दी सोच दा ना रब दी इबादत नहीं हो। रब दी इबादत ते पैगंबर दी आदत दा ना है, ते पैगंबर किवें पिया करेंदा है, आ बुखारी शरीफ च पढ़ के वेख लै, मुस्लिम शरीफ च पढ़ के वेख लै। असा अहल हदीस दे रफ़ा दैन पे करेने आए, अल्लाह दी कसम है जिथे सुरमा पावना पैगंबर दी आदत है रब दी इबादत है, जिथे तेल लावना एमियां पैगंबर दी आदत है रब दी इबादत है, और जिथे मांग निकालना पैगंबर दी आदत है रब दी इबादत है, और जिथे बिस्मिल्ला पढ़ के खावना पैगंबर दी आदत है रब दी इबादत है, जुत्ती सच्चे पैर विच पहले पावना पैगंबर दी आदत है रब दी इबादत है, वो दुध पीवे पैगंबर ते वाताखे अल्लाहुम्मा बारिक लना फी वज़िदना मिनो, एक कलमे दुध पीवन तो बाद पढ़ना रब दे पैगंबर दी आदत है रब दी आदत है। अल्लाह दी कसम है जिवें ए आदतां पैगंबर दियां रब दी इबादत ने, इन्हें पांच हदीसां बुखारी च लिखियां खड़ियां ने, अल्लाह दे पाक पैगंबर ने रकू तो पहले ते रकू तो बाद रफ़ा दैन कीता है, ए रफ़ा दैन करना मेरे पैगंबर दी आदत है रब दी इबादत है। अहल हदीस किसे ते ताना को नहीं करदा, मैं तो दावा ते फिकर दे रहा, अपने घर दे अंदर जावना ते जाके बुखारी शरीफ कढ़ लेना, उत्थे जाके वेखना जो मेरे पैगंबर दी आदत है या कोई ना, वो पैर नाल पैर मिलावना मेरे पैगंबर दी आदत है। अल्लाह दा पाक पैगंबर हर नमाज तो पहले ए तकबीर तो बाद दिन, ओ लोगो अपने कंधियां नाल कंधे मिला लो, हाजू मना के बको में वरुस्सू सुफूफको में, सिद्धियां कर लो, सुदुल खलल ये जेड़े दरमियान के अंदर खलाए ने सारे पुर कर लो, मिल के कठे खड़े हो जाओ, ये मेरे पैगंबर दी हदत है बुखारी शरीफ है। अज इया दावत है हदीस देंदा है, ये मियां कोई झगड़ झगड़ा नहीं, पार्टी नहीं, इख्तलाफ नहीं, ये ते आदत है पैगंबर दी दावत है। अगा तेरा जमीर तू पैगंबर दी आदत है मौलविया की वजह करके छोड़ना है, या सोने पैगंबर दी आदत नू रब दी इबादत समझ के करना है ना। मैं ते दावत देने वाला सोने पैगंबर दी अल्लाह दे पाक पैगंबर दी आदत है। मेरे पाक पैगंबर ने फरमाया ला सलात इल्ला बे फातिहा तिल किताब, अल्लाह दी कसम है मैं कोई फिरके दी वजह करके नहीं, किसे पार्टी दी वजह करके नहीं, ये हदीस मुत्तफकुन अलैह बुखारी मुस्लिम शरीफ दी। अल्लाह दे पाक पैगंबर नमाज के अंदर सूरह फातिहा पढ़ते ने, ते फरमाया नमाज नमाज कोई नहीं जिहड़ी सूरत फातिहा बगैर नहीं, हालांकि अल्लाह दा पाक पैगंबर कुरान खुद भी पढ़ता फिर है, इज़ा कुरियल कुरान फस्तमिउल वअनसितुल लअल्लकुम तुरहमून, रब दा पैगंबर कुरान पढ़दा ही खलोता है ते वल भी आता पे अल्लाह सलात इल्ला बे फातिहतिल किताब। मालूम हुंदा है कि अल्लाह ने खास हुक्म दिता सोने पाक पैगंबर नू नमाज दे अंदर सूरत फातिहा दा, ए आदत है मेरे पैगंबर दी। अहल हदीस किसे दी जिद तू नहीं, नबी दी आदत समझ के रब दी इबादत समझ के करदा। अल्लाह फरमांदा लकद कान लकुम फी रसूलिल्लाह उसवतुन हसनतुन लिमन कान यरजुल्लाह वलियौम अल्लाखर, ओ जिनू आखरत दे दिहाड़े पेश होवण दा यकीन है कि मैं अल्लाह दे हुजूर पेश होवणा है, अल्लाह दी कसम है वते ज्यादा अपने दिल दे अंदर सोच लाए कि दे कयामत दा जदा होएगा, कहे ने तैनू ए नहीं सबक सिखाया के मैदाने माशर दे अंदर अल्लाह ने पूछना है, वो बंदे दे पुत्रा हनफी हाऊं कि कोई ना, जे हनफी है ते जन्नत च, जे नहीं हनफी ते फिर तेनू जन्नत कोई नहीं मिलनी। किसे नू ए नहीं आखना तू शाफी है, जी है शाफी है ते जन्नत मिलेगी नहीं ते नहीं मिलेगी, वो मालकी बनया के नहीं बनया, हमली बनया के नहीं बनया, देवबंदी बनया के नहीं बनया, वो मियां बरेलवी बनया के नहीं बनया। मैदाने माशर दे अंदर सवाल होना है, वो अमल दे नामा मा तुरने ने जिस वेले उदो कसवटी की खड़ी होनी है, लका दे का ना लकुम फिर
رسول اللہ ہے اسوہ حسنہ ہے اے دی نماز ویکھو میرے محمد دے مطابق ہے یا کوئی نہ اے دے روزے ویکھ جاؤ میرے مصطفیٰ دے مطابق ہن کے کوئی نہ اے دی معیشت تے معاشرت ویکھو میرے مصطفیٰ دے مطابق ہے کہ نہیں اے دا کھاونا تے پیونا نکاح تے شادی تے طلاق انہیں کہندے طریقے اپنائے سن کہندیاں عادتاں اپنائیندا رہ گیا ہے میرے محمد دی عادتاں دے مطابق کردا رہیا ہے یا بابیاں دے طریقے دے مطابق کردا رہ گیا ہے او دے قیامت دے جدوں تو لاوڑے لگن گے اللہ دی قسم ہے اوتھے کسوٹی تے کردار عادت محمد ہوئے گی کسے امتی دا کردار ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ اللہ دے پیارے پیغمبر صحیح بخاری شریف دی حدیث سونا پاک پیغمبر محمد رسول اللہ ایک دیارے مسجد دے اندر آئے نے حضرت انس فرمانے نے داخل النبی صلی اللہ علیہ وسلم فی المسجد فیضہ حبل ممدود بین ساریتین اللہ دا پاک پیغمبر مسجد نبوی دے اندر تشریف لائے آئے نے تے مسجد نبوی دے دو ستونا دے درمیان اے اس جگہ تے جڑی جگہ اللہ دے پاک پیغمبر فرمانے نے ما بین بیتی و منبری روزہ تم میں ریاض الجنہ ہے اے جگہ میرے گھر کو لا کے میرے منبر تک اے اللہ نے جنت دے باغاں وچوں باغ بنا چھوڑے ہے اے جنت دے باغاں وچوں باغ دے اندر اج وی چھ ستون اتھے مسجد نبوی دے موجود ہیں انہاں چھ ستوناں وچوں دو ستوناں دے درمیان ایک زنجیری بدھی کھلی ہے رسی بدھی کھلی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں ما ہذا الحبل اے رسی کیوں بدھی کھڑی ہے تے کس نے بن کھلاری ہے اگوں آکھن گے کالو زینب او جند جیوی او سجن پاک پیغمبر اے رسی کہے عام آدمی نے نہیں بدھی اے ساڈی ماں زینب نے بن کھلاری ہے اے امہات المومنین نے رسی بدھی ہے اے اس عورت نے رسی بن کھلاری ہے جیندی پروں اللہ قرآن چاہتا یا نساء النبی لستن کاہد من النساء او میرے پاک پیغمبر دے بستر وچھاون والیو او میرے یار دی سیج دی زینت بنن والیو او میرے یار دے ہم پیالا نوالا بنن والیو او میرے پاک پیغمبر دیاں محرم راز بیبیاں مینو اللہ ہون دی قسم جیویں میں محمد دے نال دا کوئی نہیں بنایا لستن کاہد من النساء انہیں اپنے یار دی سیج تے آون والیاں دے نال دیاں عورتاں کوئی نہیں بنایا لستن تہاڈے نال دی کوئی بھی کوئی نہیں میں چون چون کے جڑے ہیرے ہن سونے محمد دے بستر تے جڑ دیتے نے میں چون چون کے موتی محمد دی سیج دے نال لا دیتے نے جویں میں اپنے یار دے نال دا کو نہیں بنایا انہیں یار دے بستر تے آون والیاں دے نال دا وی کائنات وچ کو نہیں بنایا اے او بی بی اے تیری میری ماں اے امہات المومنین تے او زینب رضی اللہ تعالی عنہا نے رسی بن کھلاری آکھن والے دن ہاضا حبل زینب اے اما جی زینب نے بن کھلاری ہے اللہ دے پاک پیغمبر فرمانے نو میرے یارو اے تہاڈی اما ایتھے رسی کیوں بد کھلاری ہے آکھن لگے یا رسول اللہ اذا فطرت تعلقت بہ اما جی رات نو اٹھ کے تہجد پڑھدیاں نے ول نفل پڑھدیاں پڑھدیاں جلے تھک ویندیاں مت دل چ خیال پیا کرندیاں سوچ آئیے دل دے اندر ایک قیاس کرندیاں پئیاں سوچیندیاں پئیاں کہ یارو نیند کرن نالوں تے بہتر ہے رسی پکڑ کے اللہ دی عبادت کرندی رہ جاواں اے سوچیا اے قیاس کیتا اے اجتہاد کیتا اے تے امہات المومنین نے کیتا اے تیری میری ماں دا قیاس ہے تیری میری ماں دی سوچ ہے کہ سائیں نیند کراں اس نالوں بہتر ہے جو میں رسی پکڑی کھڑی ہواں تے آکھاں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اے دے
المستقیم اور راتی سو جانا لو بہتر رات ادھی جلے ڈھل جائے مالک جلے اپنا پہلے آسمان تے آ جاندا ہے میں اس مالک نو رسی پکڑ پکڑ کے آکھاں گی اے دن صراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اللہ دے پاک پیغمبر اس واسطے رسی بدھی کھلی کوئی کپڑے سکاون واسطے کوئی ہور کسے کام واسطے نہیں بلکہ اضافہ رت تا اللہ کتبی ہی اما جی دی سوچے آئے کہ نیندر کرن نالوں بہتر ہے تھک ونیا رسی پکڑ کے نماز پڑھ دی رہ ونیا. سنو سنو اللہ دا پاک پیغمبر فرما دا ہلو ہو ہلو ہو کھول دیو اس رسی نو کھول دیو میں محمد دی عادت نہیں رسیاں پکڑ کے نماز پڑھنا اس واسطے کہ جس جدوں میں محمد دی عادت نہیں او بھاویں تہاڈی ماں وی رسی پکڑ کے نماز پڑھے